افواج پاکستان نے افغان طالبان رجیم دیاں کابل، قندھار تے پکتیکا وچ اہم فوجی تنصیبات نوں مؤثر فضائی حملیاں نال نشانہ بنا کے تباہ کر دتا۔ سیکیورٹی ذرائع دے مطابق پاک فضائیہ دے حملیاں دے دوران کابل وچ دو بریگیڈ ہیڈکوارٹر تباہ، قندھار وچ اک کور ہیڈکوارٹر تے اک بریگیڈ ہیڈکوارٹر ملبے دا ڈھیر بنا دتا۔ قندھار وچ ایمونیشن ڈپو تے لاجسٹک بیس وی تباہ کیتے گئے۔ مؤثر فضائی کارروائی دے دوران پکتیکا وچ وی کور ہیڈکوارٹر نوں نشانہ بنا کے تباہ کر دتا گیا۔ ننگرہار وچ اک وڈا ایمونیشن ڈپو وی تباہ کیتا گیا۔ ذرائع دے مطابق پاک فضائیہ نے افغانستان وچ افغان طالبان the headquarter وی تباہ کر دتا۔ پاک فضائیہ نے افغانستان وچ افغان طالبان the headquarter تباہ کر دتا۔ سیکیورٹی ذرائع دے مطابق پاکستان فضائیہ دے حملیاں دے دوران کابل وچ دو بریگیڈ ہیڈکوارٹر تباہ ہوئے۔ قندھار وچ اک کور ہیڈکوارٹر تے اک بریگیڈ ہیڈکوارٹر ملبے دا ڈھیر بنا دتا۔ قندھار وچ ایمونیشن ڈپو تے لاجسٹک بیس وی تباہ کیتے گئے۔ مؤثر فضائی کارروائی دے دوران پکتیکا وچ وی کور ہیڈکوارٹر نوں نشانہ بنا کے تباہ کیتا گیا۔ ننگرہار وچ اک وڈا ایمونیشن ڈپو تباہ کیتا گیا۔ ذرائع دے مطابق پاک فضائیہ نے افغانستان وچ افغان طالبان the headquarter وی تباہ کیتا۔ اہم خبر اے، افغان طالبان رجیم دا بزدلانہ حملہ، پاکستان دا منہ توڑ جواب۔ پاکستان ولوں پاک فوج دا آپریشن غضب للحق جاری اے۔ فورسز نے چترال، خیبر، مہمند، کرم، باجوڑ، ناکئی، تیراہ، خیبر تے ارندو سیکٹر وچ بھرپور جواب دتا۔ افواج پاکستان نے افغان طالبان رجیم دیاں کابل، قندھار تے پکتیکا وچ اہم فوجی تنصیبات نوں مؤثر فضائی حملیاں دے نال نشانہ بنا کے تباہ کر دتا۔ سیکیورٹی ذرائع دے مطابق پاک فضائیہ دے حملیاں دے دوران کابل وچ دو بریگیڈ ہیڈکوارٹر تباہ ہوئے۔ قندھار وچ اک کور ہیڈکوارٹر تے اک بریگیڈ ہیڈکوارٹر ملبے دا ڈھیر بنا دتا۔ قندھار وچ ایمونیشن ڈپو تے لاجسٹک بیس وی تباہ کیتی گئی۔ مؤثر فضائی کارروائی دے دوران پکتیکا وچ وی کور ہیڈکوارٹر نوں نشانہ بنا کے تباہ کر دتا گیا۔ ننگرہار وچ اک وڈا ایمونیشن ڈپو وی تباہ کیتا گیا۔ ذرائع دے مطابق پاک فضائیہ نے افغانستان وچ افغان طالبان the headquarter وی تباہ کیتا اے۔ پاک فضائیہ دی کارروائی سامنے آئی اے۔ پاک فوج دا آپریشن غضب للحق جاری اے۔ افغان طالبان رجیم دا بزدلانہ حملہ، پاکستان دا منہ توڑ جواب۔ پاکستان دی بھرپور جوابی کارروائی توں بعد افغان طالبان دم دبا کے نس گئے۔ پاکستانی فورسز نے کئی افغان پوسٹاں اتے کنٹرول حاصل کر کے اوتھے قومی پرچم وی لہرا دتا۔ فورسز نے چترال، خیبر، مہمند، کرم، باجوڑ، ناکئی، تیراہ، خیبر تے ارندو سیکٹر وچ بھرپور جواب دتا۔ افواج پاکستان نے افغان طالبان رجیم دیاں کابل، قندھار تے پکتیکا وچ اہم فوجی تنصیبات نوں مؤثر طریقے نال نشانہ بنایا۔ سیکیورٹی ذرائع دے مطابق پاک فضائیہ دے حملیاں دے دوران کابل وچ دو بریگیڈ ہیڈکوارٹر تباہ، قندھار وچ اک کور ہیڈکوارٹر تے اک بریگیڈ ہیڈکوارٹر ملبے دا ڈھیر بن گئے۔ ملبے دا ڈھیر بن گئے نیں۔ پاک فوج دی مؤثر جوابی کارروائی توں بعد افغان طالبان طورخم بارڈر چھڈ کے نس چکے نیں۔ سیکیورٹی ذرائع دے مطابق پاکستانی افواج دے بھرپور جواب نال افغان طالبان دم دبا کے فرار تے طورخم بارڈر توں ٹرکاں اتے سامان لد کے فرار ہوئے۔ پاکستان دیاں سیکیورٹی فورسز نے باجوڑ سیکٹر توں بارڈر کراس کرن دی کوشش کرن والے خوارج نوں گرفتار کر لیا۔ گرفتار شخص نے اپنا نام عبداللہ دسیا۔